سلام۔ پنجابی لاہور کچن وچ پنجابی بھین ولوں سب نوں جی آیاں نوں، خوش آمدید سب نوں، بچیاں نوں، وڈیاں نوں، بیٹیاں نوں، بھیناں بھراواں نوں، سب پورے ورلڈ نوں۔ اور میں تہاڈے واسطے نویں ریسپی لے کے آئی آں، چکن ویجیٹیبل سوپ، ٹھیک اے۔ ایہدے چ کی کی جانا اے، ایہہ میں تہانوں دسنی آں۔ ایہدے جائے گا ادھا کلو گوشت دے سینے دا، ٹھیک اے۔ ایہہ اک پیالی مٹر دی جائے گی، ایہہ ادھی پیالی توں تھوڑا جیہا اپر ایہہ گاجر جائے گی کریش کیتی، ایہہ کریش کیتی بھر کے، ایہہ جائے گی بند گوبھی، ٹھیک اے۔ چار انڈے جان گے، ایہہ کالی مرچ، سفید مرچ ادھی چمچی، ایہہ پوری پیالی بھر کے وائٹ سرکہ، ایہہ 2 چمچیاں بھر کے سویا سوس، 2 چمچیاں بھر کے چلی سوس تے 1.5 چمچی نمک ہیگا جے، ٹھیک اے۔ ایہہ کس طرح بنانا اے، ایہہ میں تہانوں ساریاں چیزاں دس دتیاں۔ الرحیم، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلیٰ آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلیٰ آلک واصحابک یا نور اللہ۔ میرے سوہنے تے پیارے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے سوہنے پیارے کھانے دے معجزات مبارک دے صدقے تے وسیلے نال ساڈے تمام امت مسلمہ تے اللہ تعالیٰ ڈھیر ڈھیر رحمتاں، برکتاں، نعمتاں دا نزول عطا کرے۔ تے آؤ میں تہانوں دسنی آں کس طرح بننا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، ایہہ میں پانی پا رہی آں سوپ واسطے، ٹھیک اے۔ اور نال ایہدے چ گوشت جائے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ سارا گوشت پانا اے۔ ایہہ 1.5 جگ پانی دا گیا، ایہدے چ گوشت نے گلنا اے، ٹھیک اے۔ تے ایہہ جائے گا مٹر، ایہہ نال گلن گے تاکہ جلدی نہیں گلدے۔ تے اس توں بعد میں ڈھکن اتے دین لگی آں، ایہہ پکدا فیر تہانوں دکھانی آں جی۔ ایہہ دیکھو، ماشاءاللہ، ماشاءاللہ، ابال آ گیا، ٹھیک اے۔ ایہدے اتوں میں ایہہ والی جھگ جیہڑی آندی نا، اتار دیاں گی جی۔ ایہہ دیکھو، سارا ماشاءاللہ صاف ہو گئی نا ساری جھگ۔ ہاں جی، ایہہ دیکھ لو، ایہہ ہن پک رہیا، مٹر وی، گوشت وی گل رہیا ماشاءاللہ، تے بہت اچھا بنے گی۔ چکن ویجیٹیبل سوپ بنے گا اچھے والا، مزیدار۔ تے ایہنوں دم تے رکھاں گی تاکہ دم تے گوشت وی گلے، سب کچھ ہووے۔ اور شروع توں لے کے آخر تک میری ویڈیو دیکھنی اے، ٹھیک ہو گیا؟ اور بیل آئیکن کرنا اے اور لائک دینے نیں، بنا کے میری ترکیب نال دیکھنا کیسا بنیا اے اور پیارے پیارے کمنٹس کرنے نیں اور دیکھنا، بہت مزیدار سردیاں والا تحفے نیں، اللہ تعالیٰ نے سانوں دتے نیں، ماشاءاللہ بہت مزے دا بنے گا۔ ایہہ دیکھو، گوشت میں کڈھ کے لے گئی سی، ٹھیک اے۔ ایہہ دیکھو، مٹر کچے نیں، ایہہ تہانوں میں دکھان لگی آں۔ اوہدے میں پیسز کر کے فیر وچ پانے، مٹر گلن گے تے فیر وچ جانے، ایہہ جان گے تے ایہہ جائے گی ہن گاجر، ٹھیک اے۔ گاجر وی کریش کیتی اے، بس ایہدے نال دونوں مکس ہو جان گے تے اچھی طرح گل جان گے، ٹھیک اے۔ ایہہ میں تہانوں دکھانی آں، بہت مزیدار بنے گا، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت مزہ آئے گا کھان دا، ٹھیک اے۔ ایہہ میں تہانوں دکھانی آں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ابالا آ گیا اے۔ ایہدے وچ جائے گا ہن ایہہ سارا گوشت۔ ایہہ دیکھو، جیہڑا میں لگائی ساں کڈھ کے، گل گیا سی ماشاءاللہ، پتہ جلدی چ گل جاندا اے۔ تے ایہہ میں پیسز کیتے نیں چھوٹے چھوٹے، چھوٹے چھوٹے، ماشاءاللہ۔ ایہہ دیکھو، بہت پیارے۔ ٹھیک ہو گیا۔ ایہہ جائے گا، ایہدے نال ہن جائے گا نمک۔ ایہہ 1.5 چمچی سی، ٹھیک اے، اوہ اپنے ٹیسٹ دے مطابق تسی پا سکدے او۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہدے چ ہن جائے گا کارن فلاور، ٹھیک اے، اوہ میں تہانوں دکھانی آں، اوہ وی تسی اپنی مرضی نال کر سکدے او۔ کسے نے زیادہ تھک پسند اے، کسے نوں تھوڑا جیہا، یعنی کہ پتلا سوپ ٹائپ، شوربے ٹائپ، درمیانہ، تہاڈی مرضی اے، ٹھیک اے۔ ایہہ میں دکھانی آں تہانوں۔ دیکھو، دیکھو، میں کارن فلاور مکس کر لتے۔ ایہہ چمچہ ہلاندے رہنا، بسم اللہ الرحمن الرحیم، تاکہ ایہہ گٹھلیاں نہ بنن، ٹھیک اے۔ تہاڈا سوپ جیہڑا نا نیٹ اینڈ کلین ہووے۔ ایہہ دیکھو، ماشاءاللہ، ماشاءاللہ، اک پیالی بھر کے میں چھوٹی نا اوہ پائی اے کارن فلاور دی۔ ایہہ دیکھو، ماشاءاللہ، ماشاءاللہ، تھک ہو گیا، اینا تھک ای سانوں چاہیدا سی۔ ایہدے وچ میں صرف انڈے تے چیزاں باقی پانی آں۔ ایہہ دیکھو، ماشاءاللہ، بڑا پیارا تھک ہو رہیا اے، ٹھیک اے، جنا کو سانوں مناسب پسند اے۔ ایہہ جائے گی بند گوبھی کریش کیتی بریک، کیونکہ ایہہ تے پہلے ای ویسے وی کھا سکدے او، سلاد وچ تے گلی ہوندی اے، ایہدا تے مقصد ای کوئی نہیں کہ زیادہ نہ پکانا۔ گاجر ذرا گلنی ہوندی اے تھوڑی جیہی، اوہ میں بعد وچ پائی اے۔ تے اصل مقصد ایہہ ہے مٹر دا تے گوشت دا گلن دا۔ ایہہ دیکھو، ایہہ ماشی سو چلا گیا، ٹھیک اے۔ چلی سوس پایا اے، ایہہ 2 چمچ ای سویا سوس جائے گا، ٹھیک اے۔ ایہہ بھر کے پیالی جائے گی وائٹ سرکہ۔ اوہ اپنے تسیں ٹیسٹ دے مطابق پا سکدے او، جس طرح تہاڈا دل کرے، ٹھیک اے۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ کالی مرچ تے سفید مرچ ایہہ جائے گی۔ ایہہ دیکھو، چار انڈے سی جیہڑے، ٹھیک اے، ایہہ میں اچھی طرح پھینٹ لئے نیں۔ ایہہ انج انج پاندے جانا، ہلکا ہلکا نال نال چمچہ ہلاندے جانا، ٹھیک اے۔ چمچہ ایس طرح ای ہلانا، نہیں تے ایہہ گٹھلیاں بن جانیاں، موٹے موٹا آ جائے گا وچ، اوہدا سوپ دے وچ پین دا مزہ نہیں آئے گا انڈے دا، ٹھیک اے۔ ایہہ دیکھو، آنچ چلھے دی تیز ہونی چاہیدی اے جی۔ بہت مزیدار، بہت مزیدار۔ دل کر رہیا کہ میں کھا لواں، اینا اچھا بن رہیا ماشاءاللہ۔ کلرفل، سبز، yellow, green, white, black paper, white paper, سب the colour ماشاءاللہ بہت اچھا آ رہیا۔ ٹھیک اے، میری ترکیب نال بنانا کھانا، بہت مزیدار بنے گا۔ اگر مزہ نہ آئے تے پیسے واپس۔ ٹھیک ہو گیا۔ ایہہ میرا درود پاک دا ہیگا۔ اوہناں دے، میرے آقا صلی اللہ علیہ وسلم دے معجزات کھانیاں دے صدقے وسیلے نال کھانے بندے نیں بہت مزے دے۔ ایہہ دیکھو نا، ایہہ انڈا جدوں مکس ہوئے گا، نال نال اتے بن کے آئے گا، بہت مزیدار بنے گا۔ بچے وڈے سب سردیاں چ مزے نال کھاندے نیں، ٹھیک اے نا۔ بہت مزیدار بن رہیا، دیکھو۔ دیکھو، ماشاءاللہ، ماشاءاللہ، تیار ہو گیا اے، بہت مزیدار۔ تے میں تہانوں ڈش آؤٹ کر کے فیر دکھانی آں۔ ماشاءاللہ، دیکھو، میں ڈش آؤٹ کر تا اے، کنا زبردست بن گیا ماشاءاللہ، ماشاءاللہ۔ بہت پیاری خوشبو۔ ایہدے تسیں سارا مکس پا کے وی کھا سکدے او تاکہ بار بار نہ پانا پوے۔ تے دوسرا جیہڑا سادہ چکن سوپ اے، اوہدے چ تے علیحدہ علیحدہ چیزاں بنانیاں ہوندیاں کہ بچے اپنی مرضی نال کھان، ٹھیک اے۔ ایہہ بالکل سین جیہڑا اے ہوٹل والا اے۔ گھر پیسے لاؤ، مزیدار، پیسے وی بچاؤ، بہت مزیدار بنیا اے۔ اور زیادہ زیادہ کمنٹس کرنے نیں بنا کے، مینوں دسنا کیسا بنیا اے مکس ویجیٹیبل، چکن ویجیٹیبل، ٹھیک اے۔ سوپ دا بہت مزیدار کم اے۔ ایہہ سردیاں واسطے یخنی ہووے، ایہہ چیزاں ہن بچے خوش ہو کے کھاندے نیں۔ الگ الگ طریقے نال پکا کے دوو گے، بچے رج کے کھان گے، خوش ہو کے کھان گے۔ مہمان آئے، مہماناں واسطے بناؤ، بہت مزیدار ڈش اے، ٹھیک اے جی۔ ایہہ دیکھو، ماشاءاللہ بہت مزیدار اے۔ اور جنہاں سبسکرائب نہیں کیتا، میرے بچیاں نے، سارے بیٹیاں نے، بھیناں بھراواں نے، سب جیہڑا آل والا سبسکرائب کرو، بیل آئیکن کرو، ٹھیک ہو گیا۔ اور لائک دوو، شیئر کرو۔ اوہ بہت مزیدار بنیا اے۔ اور تسیں وی بناؤ، کھاؤ مزے دے نال، تے مزہ نہ آئے تے پیسے واپس۔ تے مینوں دعاواں چ یاد رکھنا۔ اللہ حافظ۔